قربانی کرن والے نو جس بات دا خیال رکھنا چاہیے ہے، اللہ رب العالمین فرماندے نے لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم۔ سب تو پہلی چیز قربانی کرنے والا بندہ اپنے اندر اخلاص پیدا کرے، دوسرے نمبر تے اپنے اندر تقوی پیدا کرے، اللہ دا ڈر پیدا کرے، اللہ دا خوف پیدا کرے۔ اور میرے محترم بھائیو ویکھو نا، اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام نو حکم فرمایا کہ اپنے بیٹے نو میں رب دی راہ دے اندر قربان کر دیو، تے اللہ دے حکم دی تعمیل کردیاں ہویا، اللہ تو ڈردیاں ہویا ابراہیم علیہ السلام بیٹے دی قربانی کرنے واسطے تیار ہو گئے۔ اور ایک قربانی تینو مینو درستے پیغام دے رہی ہے کہ تیری قربانی اس وقت تک قربانی نہیں جب تک تیرے دل دے اندر اللہ دا خوف تے ڈر پیدا نہیں ہوندا، بلکہ اللہ رب العالمین نے تو قرآن پاک دے اندر جمیع تر عبادات دے متعلق اعلان فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ فرمایا اے لوگو اپنے رب دی عبادت کرو جس رب نے تہانوں پیدا کیتا تے تہاڈے تو پہلے لوگاں نوں بھی پیدا کیتا۔ اللہ دی عبادت کرنے دا فائدہ کی ہوئے گا؟ اللہ فرماندے نے لعلکم تتقون، نماز پڑھو گے تہاڈے اندر تقوی پیدا ہوئے گا، روزہ رکھو گے تہاڈے اندر تقوی پیدا ہوئے گا، زکوٰۃ دی ادائیگی کرو گے تہاڈے اندر اللہ دا ڈر پیدا ہوئے گا، حج عمرہ کرو گے تہاڈے اندر اللہ دا ڈر پیدا ہوئے گا، اللہ دی راہ دے اندر اپنے جانور نو قربان کرو گے تہاڈے اندر اللہ دا ڈر پیدا ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ و جیڑا بندہ نماز پڑھدا ہے لیکن اللہ تو نہیں ڈردا، جیڑا بندہ قربانی کردا ہے لیکن اللہ تو نہیں ڈردا، زکوٰۃ دیندا ہے اللہ تو نہیں ڈردا، حج عمرہ کردا ہے اللہ تو نہیں ڈردا، رب کعبہ دی قسم ہے اللہ نو اے دی قربانی دی اے دے حج عمرے دی ضرورت نہیں دے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندے نے لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم۔ پہلی چیز کہ ہر بندے نو چاہیے اپنی نیت دے اندر اخلاص پیدا کر لے، دوجے نمبر تے اپنے اندر تقوی پیدا کرے، اور تیسرے نمبر تے قربانی کرنے والے میرے ویرو تے دوستو اس گل دا خیال رکھیا کرو کہ اسی حلال تے طیب مال دے نال اللہ دی راہ دے اندر قربانی کرنی ہے۔ اج ہر بندہ پیسہ کمان واسطے دوڑ دے اندر لگیا ہے، لیکن میرے ویرو تے دوستو پریشانی اس گل دی نہیں لینی چاہیے کہ میرے کول رزق دی کمی ہے، بلکہ پریشانی تے اس گل دی ہونی چاہیے کہ میرے کول رزق حلال دا نہیں دے، حرام دا ہے۔ اللہ اکبر کبیرہ، کیونکہ اے حرام دی کمائی کل نو اے دے واسطے وبال جان بن جائے گی۔ آؤ نا میرے دوستو، نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ راوی حدیث نے فرماندے نے کہ نبی علیہ السلام نے ایک دن خطبہ ارشاد فرمایا اور آقا فرماندے نے ایوہ الناس ان اللہ طیب لا یقبل الا طیبا۔ آقا فرماندے نے اے لوگو ان اللہ طیب، بے شک اللہ طیب ہے، اللہ پاک ہے، اللہ ہر عیب تو
پا کے لا یقبلو الا طیبا تے اللہ طیب مال نو ہی پسند کردا ہے اور جیڑا بندہ حلال پاک رزق دے نال اللہ دی راہ دے اندر خرچ کردا ہے حلال پاک کمائی دے نال اے 20,000 والا جانور خرید کے قربان کر لیندا ہے رب کعبہ دی قسم ہے حرام دی کمائی دے نال پاویں 5 لاکھ دی بھی قربانی کر لے انہوں او دا ککھ فائدہ نہیں ہوئے گا تے 20,000 والا جو حلال اور طیب کمائی دے نال قربانی کر رہا ہے رب کعبہ دی قسم ہے اے قربانی کل نو اے دے نیکیاں دے ترازو دے نیکیاں والے پلڑے دے اندر رکھ کے وزن کیتا جائے گا اس نو اے دے جانور دے بالاں دے برابر اجر عطا کیتا جائے گا